تہاڈی دعا دے صدقے نال میرے پتراں دے استاد دے تقدیر نو تبدیل فرما کے ایدی پیشانی تے جڑا دوزخی لکھیا ہے انہوں جنتی بنا دے وے میرے غوث العظم جیلانی رضی اللہ تعالیٰ عنہ ولیاں دے سردار آپ نے جدوں نکاح فرمائی رب دی بارگاہ وچ دعا فرمائی اوے بندیا خدا دیا جنہ رب دی مننی ہوئے رب انہاں دیاں موڑدا نہیں رب نے انہاں دی من کے انہاں نو جنتی فرما چھڑیا ہے تائیں حاجی یوسف نبی نے کہندہ ہے کہ بندے رب دے دعا کر کے تقدیر بدل دیں دے اے لوح قلم والی تحریر بدل دیں دے میاں صاحب کہنے نے قلم ربانی ہاتھ ولی دے آخری شعر سماعت فرماؤ تو پھر انشاءاللہ تعالیٰ توانو بیان تنہا شریدہ سلسلہ کے چلتا رہے گا نوری صاحب تشریف لے آئے نے توجہ نال بولو ذرا سبحان اللہ فرمایا قلم ربانی ہاتھ